ایک جماعت بناوے افراد منتخب کرے انہاں دا کام کیرا ہے کام اے ہے کہ کوئی 2 نمبر کھیر فروخت نہ کرے 2 نمبر گھیو نہ دے 2 نمبر او مارکیٹ دے وچ مرچ مسالے تے فروٹ تے سبزیاں نہ آنے تسا ایدی تائید کرے سو یا مخالفت کرے سو کیوں سائیں کھیر 2 نمبر آوے مارکیٹ حکومت جو روکے حکومت دا کام ٹھیک ہے یا غلط ہے ٹھیک ہے کیوں ٹھیک ہے وجہ رسو تو سکسم مولی صاحبہ اے پوڈر والا کھیر جو ساڑے بال پیسن تا کیا تھی سن بیمار اے سبزیاں 2 نمبر ٹھیکے لگے ہوئے اگر پھل یہ پکے ہوئے جیرے جناب جی سپریاں نال ہیں اے اگر ساڑے بال کھامن اے پھل تے سبزیاں بیمار تھی سن یا کہنا بیمار تھی سن مولی صاحبہ اگر اے 2 نمبر دے گھیو کھاسن اگر اے 2 نمبر مرچ مسالے اے کھاسن ایوے رنگ کیتی ہویاں مرچائن ایک کھاسن تو ساڑے بچے بیمار تھی سن ساڑے لوگ خراب تھی سن اگر بیماریاں آمین بل علاجی 2 نمبر ہوئے گولیاں 2 نمبر ٹھیکے 2 نمبر میرا بھیرا سیرپ 2 نمبر ہوئے بل مریض ہی نہیں کھل دے بل مرض بت دے بل جسم خراب تھی دے میں توڑے کنو پوچھنا دوستوں میں کو سمجھاؤ اگر تسا چاندے ہی وے ملک دے بچ یہ گھیو 2 نمبر نہ آوے کھیر 2 نمبر نہ ہوئے سبزی تے فروٹ تے اناج اے جناب جی دوا 2 نمبر نہ ہوئے ای بستے کے ساڑے بچیاں دی صحت خراب تھی سی ساڑے لوگاں دی صحت برباد تھی سی وال میں پوچھدا ملک دے بچ 2 نمبر دین کیوں آوے ملک دے بچ 2 نمبر دین کیوں آوے ملک دے بچ 2 نمبر مسئلہ کیوں آوے اگر حکومت 1 نمبر کھیر گھناوان واسطے 1 نمبر فروٹ تے پھل گھناوان واسطے 1 نمبر اناج تے اگر روٹی روزی گھناوان واسطے کوشش کرے تسا سارا ساتھ دیں دے ہی میں اگر مولوی محنت کرے 1 نمبر مسئلہ آوے تسا لوگ مولوی دے نال نہیں میں کھڑ دے اگر مولوی چاہے مسئلہ 1 نمبر ہوئے مولوی چاہے شریعت 1 نمبر ہوئے مولوی چاہے پاک نبی دا دین 1 نمبر آوے تو اکو چاہی دائی مولوی دا ساتھ دو لیکن لوگا دن مولوی بھڑامن والے مولوی لڑامن والے مولویاں دا کم میں لوگا کو انجانج کر کے کھلا دے من نام ایڈا بھیرا او اگر تڑی صحت دا مسئلہ ہے تڑی جان دا مسئلہ ہے اے تڑی ایمان دا مسئلہ ہے اے تڑی دین دا مسئلہ ہے اے تڑی شریعت دا مسئلہ ہے اگر کوئی بندہ 2 نمبر دوا کھاسی 2 نمبر غذا کھاسی 2 نمبر کھیر تے اگر جناب دی او اناج استعمال کرے سی پھر تو ڈھیرے تھی سکدے کہ اے بیمار تھی وے ایدی موت آونجے لیکن اگر کوئی بندہ 2 نمبر مسئلہ استعمال کرے 2 نمبر دین تے شریعت استعمال کرے ایدے نال موت تا تعلق لیوے ایدے نال انسان دی روحانیت تا تعلق لیوے ایدے نال انسان دے ایمان تا تعلق ہے اور میاں موت تو بعد ٹھیک ہے جسمانی بیماری ختم تھی میں دی لیکن موت تو بعد روحانی بیماری ختم نہیں تھی دی روحانی بیماری دا علاج جہنم دے وچ تھی دی میں چاہتا اگر دنیا تے تکو صحت ملے دنیا تے 1 نمبر اناج ملے دنیا تے 1 نمبر گھیو تے کھیر ملے میں اے بھی چاہنا دنیا تے تکو 1 نمبر مسئلہ ملے کوئی بندہ اگر تیرے جسم دے نال دگا نہ کر سکے تے کوئی بندہ تیرے ایمان دے نال بھی 2 نمبری نہ کر نعرہ تکبیر تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت نعرہ تکبیر تو کیا خیال ہے 2 نمبر مسئلہ چلے پیا ڈاکٹر تو بہندے ہو ڈاکٹر تو سا چیک کریں گا تو اکو ڈاکٹر دے دادا خیری بھی ہاں بچہ پتہ نہیں کیا تھی گئے دادا تیکو تو اے بیماری ہے تیکو او بھی بیماری ہے تیکو او فلانی بیماری ہے اچھا دوا دیونا چاند ہاں کھن سے ہاں بچنا پیسے دے
ڈاڈا پیسے بھی دینا پائے شکریہ بھی ادا کرنا پائے دوا بھی گھننا پائے ول دوا گھن کے دوا دے پیسے آج بھی دینا پائے میں پوچھنا آخر کیوں ڈاکٹر کو دوا دینا پائے تواڈے جسم تے جان دی بیماری کو دسنا پائے تساں اوندا شکریہ ادا کرو اودی منت تے سماجت تے خوشامد کرو اودے جناب پیسے بھی دیو دوا بھی کھلو دوا دے پیسے بھی دیو میرا سوال ہے اگر ڈاکٹر تواڈے جسم دی بیماری دسنا پائے او شکریہ دا مستحق ہے ایک مولوی تواڈی روح دی بیماری دسنا پائے تواڈے ایمان دی بیماری دسنا پائے مولوی شکریہ دا مستحق کیوں کوئی نعرہ تکبیر نعرہ تکبیر علماء حق علماء دیوبند علماء حق علماء دیوبند نعرہ تکبیر ڈاکٹر دا شکریہ او کو فیسی دیتی وے دوائی گھنائے وے ڈاکٹر بہو چنگا بندہ ہے تے مولی ماریا دا کام میں بھیڑا ہونا لوگ آتے ہیں دیوبند کیا ہے میں کہ دیوبند او جماعت بھی جیری دین کو بدلہ نہیں دیتی باقی کو دیوبند نظریے مختلف نہیں علماء دیوبند دیو شیطان کو بند کرنا دے ہر دور دے وچ شیطان کو بند کر دیتا نے یہ دین دے ناتے دولبری کرنا چاہتا ہے علماء دیوبند کو چلن نہیں دیتا یہ توحید کے ڈنڈی والے علماء دیوبند بند کر دیتے یہ رسالت کے ڈنڈی والے علماء دیوبند کو بند کر دیتے یہ صحابہ دی عظمت کے ڈنڈی والے علماء دیوبند بند کر دیتے اور یہ اسلاف کے امت کے بکواس کرے اور امت کے علماء فقہات تبرہ کرے علماء دیوبند بند کر دیتا ہے اوکو دیوبندی نعرہ تکبیر سر بکف سر بلند سر بکف سر بلند سر بکف سر بلند گرد و بہادری قادری قادری تو سب کو دسو دین چ رلاون دیو دو نبری ہیں تو ساتھ ہو تو چلو میں ول چپ کر ویسے ایو ہے اگر تہاڈا مشورہ تھی ونجے تو میں آرام نال بیٹھ تھی نا اور ٹھیک ہے میرا رلاؤ کھڑے جیرا کوئی جیویں دین دا مسئلہ اڑا بڑا کے ٹھیک ہے چلو بس صحیح ول جائے دے نا ہیں اور تو کچھ دسو چ بیماریاں تا ول تا تہاڈا اختلاف تھی ویسی ہیں اچھا ایک مگو میں دسو کیرے کیرے بندے رڑ وہائی کھڑے زمین وچ کنک کیرے کیرے گڈی کھڑے اچھا یکے گڈی بیٹھے ہوئے تو سا سپرے کیتے ہیں یہ سپرے کیوں کیتے آوے ہیں ہاں کیڑا نہ لگے سپرے کیتس جڑی بوٹی اگ نہ سکے سپرے کیتس زمین دے وچوں خضرو جڑی بوٹی پیدا نہ تھی وے میں پوچھدا جڑی بوٹیاں کوئی بدبودار ہیں ساوے رنگ دیا نہیں سونا رنگ ہے یا نہیں ساوے رنگ دی ڈاچی ہے سن دے نہیں میرا ہے کیوں جائی بہترین بوٹی ہے ساوے رنگ دی پھول لگا ہے اندے تے نیلا پھول لگا ہے اندے تے پیلا پھول لگا ہے اندے تے چٹا کاڑی فصل دے وچ خوشنما معلوم ہویا آخر کو پٹی میں اور تو سمجھ آپ سے مولی صاحبہ گال ہے اگر تا گال ہوئے دین دی مسئلہ شریعت دا ہوئے تو جان زمین دے مسئلے اسا جان دے اگر ایک انہی سے پٹے دے ول جڑی بوٹی پیدا تھی سی جیری غذائیت کنک چوسنی ہے گندم چوسنی ہے او چوس ویسی بولو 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 او چوس گئی جڑی بوٹی مولی صاحبہ اگر کلا اگے دے وے آپ 5 من مثال پہ دینا اور کلا دیسی 15 من اگر کلے دی پیداوار 1 ایکڑ دی اگر ہونی آئی 40 من ہون بنوے سی 20-25 من مولی صاحبہ نقصان ہے
اسا زمین اپنی رہ دے وچ اسا اپنی زمین دے وچ گندم تے کنک دے وچ جڑی بوٹی دا وجود برداشت نہیں سے کریں دے گال سڑگن علماء دیوبند دا اعلان ہے اگر تو اپنی زمین تے جڑی بوٹی وچ اپنی زمین دی فصل دے وچ جڑی بوٹی دا وجود برداشت نہیں کریں دا کہ زمین دی فصل کمزور ہوئے سی علماء دیوبند دا اعلان ہے کوئی دشمن توحید تو ہوئے کوئی دشمن رسالت تو ہوئے کوئی دشمن صحابہ تو ہوئے کوئی دشمن فقہا تو ہوئے کوئی دشمن اولیاء اللہ تو ہوئے اسا برداشت نہ کرے سو کیوں اسا نہیں چاہتے دین دی فصل دے وچ جڑی بوٹی رہ ونجے میرا دوست اگر دین دی وچ شریعت دے وچ پاک نبی دی فصل دے وچ جڑی بوٹی رہ ونجی حضور دی فصل کمزور ہوئے سی تیری فصل طاقتور ہوئے نبی دی فصل کیوں کمزور ہوئے نعرہ تکبیر نعرہ تکبیر علماء حق علماء دیوبند علماء حق علماء دیوبند تسا دسو تواڈی فصلاں تا تھیویں طاقت والیاں اون دے وچ تا پیداوار ہوے چنگی تے نبی دی فصل کمزور ہوے بولو نا تے ول جڑی بوٹیاں پٹو چاہے ہیں ولے تواڈی